الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین یا گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکسارہ پیر کامل آرا رہنما اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسم قالنا اننی فی بحر غم مغرق خذ یجسیلنا اشکالنا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا جد الحسن والحسین۔ حضرات محترم، اس دور دی اندر جس دور اسی گزر رہے ہیں، ہر بندہ پریشان ہے، ہر تیسرا بندہ بیمار ہے، اور اس بیماری دی وجہ حضور دے طریقے اور سنت نو چھوڑنا ہے، چونکہ جدوں اسی سرکار دے طریقے نو حضور دی سنت نو چھوڑاں گے، گناہ تو ہے ہی ہے، اور دوسری طرف اللہ پاک دی سخت ناراضگی دا سبب ہے۔ ابو داؤد شریف دی حدیث پاک کے سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ میری امت ایک ایسا وقت آئے گا کہ جدوں لوگ میرے سنت اور طریقے نو چھوڑن گے تو اللہ پاک سزا دے طور تے جیڑا میرے طریقے اور سنت تو دور ہون گے، سزا دے طور تے اللہ انہوں چار بیماریاں چ مبتلا کر دے گا۔ یا رسول اللہ کیڑیاں چار بیماریاں نے؟ فرمایا پہلی بیماری معدے دے امراض، دوسری بیماری خون دے امراض، تیسری بیماری دل دے امراض، اور چوتھی بیماری جوڑاں دے درد۔ تسی ویکھو کہ خون دے امراض چ بلڈ پریشر ہے، اندے وچ یرکان ہے، اندے چ بلڈ کینسر ہے، اور شوگر بھی چیک کرنی ہوئے تے اندے وچ ہی شوگر ہے، اور معدے دا ہر تیسرا بندہ مریض ہے۔ دل دے امراض اینے ہو گئے نے کہ مریض نے جڑے وہ کھانا لے کے نال لگے پھردے نے بھی وہ کھانا نہیں کھا سکتے کتے، اس واسطے کہ انہوں نے سرکار دے طریقے اور سنت نو چھوڑیا ہے، اللہ پاک نے بطور سزا انہوں نے بیماریاں سے مبتلا کیتا ہے۔ صحابہ نے عرض کیتا یا رسول اللہ اسی قربان جائیے، ساڈا والدین تواڈے تو قربان جائے، آخر اس بیماریاں دی وجہ کی ہوئے گی؟ سرکار نے فرمایا وجہ یہ ہے کہ وہ میری سنت نو چھوڑن گے نا تو اللہ پاک انہوں نے بطور سزائے بیماریاں لائے گا۔ یا رسول اللہ پھر اس دور دے وچ کوئی ڈاکٹر، کوئی حکیم، کوئی طبیب نہیں ہون گے؟ فرمایا ہون گے، لیکن اللہ پاک انہاں دے ہتھاں چوں شفا اٹھا لے گا۔ ہن تسی ویکھو کہ دل دے سپیشلسٹ ڈاکٹر نے لیکن انہاں کول علاج کونی، شوگر دے سپیشلسٹ نے لیکن علاج نہیں ہے گا، معدے دے ڈاکٹر سپیشلسٹ نے لیکن علاج کونی، اس واسطے کہ اللہ پاک نے انہاں دے ہتھاں چوں شفا اٹھا لی۔ پھر صحابہ نے عرض کیتا یا رسول اللہ کہ پھر کوئی انہاں دا حل اس دور چ؟ فرمایا انہاں دا حل ایہو ہی ہے کہ جدوں وہ اللہ پاک دی بارگاہ چ سچی توبہ کرن دے، معافی منگن دے، یا رب العالمین سانو معاف کر دے، اور اسی آئندہ سرکار دی سنت نہیں چھوڑاں گے، ہر قدم دے تے حضور دی سنت دا خیال کران گے، اللہ پاک انہاں نو او میری سنت دی طرف واپس لوٹن دی وجہ تو بغیر دعائی تو ہی شفا عطا فرما دے گا۔ اور تسی خود ہی جڑے مریض نے اس چیز دا خیال کرو کہ پانی بہ کے پیو، پانی ویکھ کے پیو، پانی 3 گھٹاں تے پیو، 3 سا لے کے پیو، خانے کعبے دی طرف منہ کر کے پیو، پھر روٹی کھان تو پہلے پانی پیو، بعد چ نہ پانی پیو، یعنی کھانا کھان لگے ہاتھ دھوو، پھریا
कि सिर कज के पानी पीओ, सिर कज के खाना खाओ। तो जिसले तुसी हर कदम ते हर जगह खाने तो लैके सौन तक, सौन तो लैके जागन तक हर कदम ते सरकार दी सुन्नत दा ख्याल करोगे तो अल्लाह पाक खुश हो के फरिश्तियां दे विच खुद ही खुश हो के फरमावेगा कि फरिश्तियो इस बंदे ने मेरे महबूब दी सुन्नत नूं अपना लिया, ये हुण जिहड़ी दवाई इस्तेमाल करदा है या खाना खा रहा, इहदे विच ही असीं शफा रख देनी, असीं इहदे विच ही इहनूं शफा अता फरमा देनी। इस वास्ते चूँकि सरकार दा फरमान है कि जदों मेरी सुन्नत की तरफ लौटणगे वापस अल्लाह पाक उन्होंने शफा दे देगा। और यकीनन हर कदम ते जदों सुन्नत दा हुजूर दी दा ख्याल किया जाएगा तो अल्लाह पाक सानू इन्हां बीमारियां तो शफा भी देगा। तो ये जिहड़े इन्हां बीमारियां तो महफूज ने अल्लाह पाक इस दौर दीयां मोहलक बीमारियां तो भी सानू महफूज रखेगा। आमीन सुमा आमीन। वाखिरु दावाना अनिल हम्दुलिल्लाह।